5واں سپارہ سورت دا نام الشورا آیت نمبر 49 اور 50 اے تلاوت کیتی ہے۔ اللہ کریم میری زبان تے حق دا کلمہ جاری فرمائے، میں تانوں سن سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرات انسان دے اختیار وچ نہیں کہ اے بیٹا پیدا کر سکے یا بیٹی پیدا کر سکے۔ جڑی چیز انسان دے اختیار وچ ہے ہی نہیں، اس چیز دا تانا اسی ایک دوسرے نو کیویں دے سکنے ہاں؟ ساڈے معاشرے دا دردناک المی ہے کہ جس عورت دے اندر دوسری یا تیسری بیٹی پیدا ہو جائے، سس بھی اے تانے دیندی ہے، سورا بھی اے تانا دیندا ہے، بلکہ خاوند بھی تانے دیندا ہے کہ تو صرف اور صرف بیٹیاں ہی پیدا کر سکنی ہے، لہذا تیرا اس گھر وچ کوئی مقام نہیں، جگہ نہیں۔ لیکن اللہ دا قرآن کی کہہ رہے ہیں، رب کریم نے ارشاد فرمایا لوگو نہ ایک دوسرے نو تانے نہ دیو، اے تے کافر سائنس بھی من گئی ہے کہ اے بیٹا ہوئے یا بیٹی ہوئے اے سب کچھ اختیار ہے تے وحدہ لا شریک دے، انسان دے اختیار تے اے ہے ہی نہیں۔ تو حضرات اس چیز تو اللہ کریم نے منع فرما دیتا کہ او عورت جڑا اپنا ماں باپ چھڑ کے تیرے گھر وچ آندی ہے، اپنے بہناں نو اپنے بھائیاں نو چھوڑ کے اپنا گھر چھوڑ کے تینوں وسان واسطے تیرے گھر وچ آندی ہے، اس عورت دی عزت دا خیال تے ان دی آبرو دی حفاظت کرنا ہے مرد مسلمان تیرے ذمے میں۔ عورت دے مختلف روپ نے، اے عورت کدی ماں دی صورت وچ آندی ہے، اے ہوئی عورت بیٹی دی صورت وچ آندی ہے، اے ہوئی عورت بہن دی صورت وچ بھی آندی ہے۔ حضرات میرے مصطفیٰ جان رحمت علیہ السلام نے اے فرمایا ہے اگر بیٹے تے بیٹیاں دے وچوں میں فضیلت دا اعلان کردا تے میں بیٹیاں دی فضیلت دا چوکھا اعلان کردا، بیٹیاں دی شان زیادہ دسدا، لیکن میرے حضور دی شریعت دستی ہے، آقا علیہ السلام دی تعلیم دستی ہے کہ جتھے تسی پتراں نو حصے دیندے ہو نا اوتھے تیاں دا بھی حصہ رب تے رب دے رسول نے رکھیا ہویا ہے۔ ساڈا عالمی آئے وے بیٹی دی شادی ہو گئی، اسی آکھیا لو جی جان چھٹی، ایک وری بیٹی آئی، 2 وری آئی، 3 وری اپنے باپ دے ویڑے وچ آئی نا تے باپ دے متھے تے وٹ پین لگ پیا کہ اے روز دیہاڑی اپنا گھر چھڈ کے پھر آ جاندی ہے۔ ایک پاسے پتر ہوندا ہے تے پتر نو سینے دے نال بھی لاندا ہے، لیکن بیٹی نال پیار کیوں نہیں کر سکدا؟ رب دے رسول کریم صلی اللہ علیہ وسلم آپ فرماندے ہیں لوگو بیٹیاں نال جویں پیار کردے ہو رب نے اسی طرح تیاں نال پیار کرن دا بھی حکم دیتا ہے۔ تسی تھوڑا جہا سبحان اللہ کہو، میں قرآن پڑھا۔ آ مسلمان بھائی توجہ فرمانا، رب کائنات دا قرآن 5واں سپارہ سورہ الشورا دی 49 تے 50 نمبر آیات، اللہ کریم نے ارشاد فرمایا للہ ملک السماوات والارض۔ لوگوں پہلی گل یاد رکھیا جے، کسے انسان دے اختیار وچ اے نہیں بیٹی پیدا کرے، کوئی شے دا مالک انسان نہیں جے، کسے شے دا اختیار انسان دے کول نہیں جے۔ رب کریم نے فرمایا للہ ملک السماوات والارض، اے آسماناں دی بادشاہی بھی اللہ کول ہے، زمین دی بادشاہی بھی رب کریم دے کول ہے۔ آسمانہ دا بھی مالک اللہ وے، زمینہ دا مالک بھی اللہ وے، ہر چیز دا مالک اللہ وے۔ اللہ کریم نے فرمایا یخلق ما یشاء، میں اللہ جو چاہواں پیدا کرنا وا، میرا جڑا ارادہ بنے میں پیدا کرنا وا۔ یہب لمن یشاء اناث، اللہ کریم نے پہلے بیٹیاں دا ذکر فرمایا۔ رب کریم فرماندا ہے اگر بیٹیاں دیندا ہے تے اللہ آپ دیندا ہے،
بیٹیاں دیندا ہے تے اللہ آپ دیندا وے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اگر پتر دیندا ہے تے اللہ اپنی مرضی نال دیندا ہے ایتھے نہ میاں دی مرضی چلدی ہے نہ بیوی دا اختیار چلدا ہے نہ سس تے سورے دا زور چلدا وے رب کریم فرماندا ہے بیٹیاں بھی میں دینا بیٹے بھی میں دینا وا جدو دینے ہی اللہ نے جدو بیٹے بھی اللہ دے گا جدو بیٹیاں بھی رب کریم نے دینیاں نے پھر ساڈا ایتھے اختیار تے بس نہیں چلدا اسی ایک دوسرے نو گھروں نہیں کڈ سکدے اسی یہ بیٹیاں بیٹیاں دے تانے کیوں دینے ہاں اللہ کریم دسنا چاہ رہے ہیں لوگو بیٹیاں بھی اللہ دین والا بیٹے بھی اللہ دین والا او یزوجہم ذکرانا و اناسا اللہ یہ جڑا بیٹیاں تے بیٹے کئیاں نو اکٹھے عطا فرماندا وے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ یہ جڑی مرضی ہوئے رب کریم فرماندا ہے میں بیٹیاں بھی دین والا میں بیٹے بھی دین والا کئیاں نو میں صرف بیٹیاں دینا وا کئیاں نو صرف بیٹے عطا کرنا وا کئی ایسے لوگ نے رب فرماندا ہے او یزوجہم ذکرانا و اناسا بیٹیاں بھی دے دینا بیٹے بھی دے دینا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا کچھ لوگ ایسے نے جنہاں نو میں نہ بیٹیاں دینا نہ بیٹے دینا وا رب فرماندا ہے اے میری مرضی ہے میرا اختیار ہے میں چونکہ آسمانہ دا بھی مالک ہاں میں چونکہ زمین دا بھی مالک ہاں لوگوں ایک دوجے نو بیٹیاں دے پیدا ہون تے تانے نہ دے آجے انہو علیم قدیر کیونکہ اللہ دی شان وے اوہی جانن والا ہے ہر شے دی قدرت رکھدا ہے اللہ ہی جانن والا ہے اللہ ہی ہر شے دی قدرت رکھدا وے حضرات گرامی تھی اس آیت پاک دے اندر مسئلہ واضح ہو گیا بیٹے بھی دیندا ہے تے کون دیندا ہے ذرا دب کے آکھنا ہے بیٹے بھی دیندا ہے تے کون دیندا ہے اچھی آکھو ذرا زور نہ بیٹے دیندا ہے تے کون دیندا ہے بیٹیاں دیندا ہے تے کون دیندا ہے اللہ دا نام محبت نہ لے لو تانوں اپنی رحمتاں عطا فرمائے بیٹے بھی اللہ دیندا ہے تے بیٹیاں بھی اچھا ایتھے سانو بندے تانے دیندے نے تسی بزرگاں دے کول کی لین جاندے ہو تسی بندیاں دے کول جاندے ہو کہ بھئی سانو پتر لبن سانو تیاں لبن او تسی درباراں تے کیوں جاندے ہو انہاں اللہ دے ولیاں دے کول کیوں جاندے ہو اے آیت پاک دلیل بنا کے لوگ سانو سناندے نے حضرت زکریا علیہ السلام دی 90 سال تو اتے عمر ہو گئی تے اولاد کوئی نہیں نہ تھی ہے نہ پتر ہے بندیاں دے نے اوے چلیو سوچو تے صحیح بندے اعتراض کردے نے اسے گل نو بنا کے آندے نے اگر اے نبی ولی تانوں کیویں دے سکدے نے رب کولوں لے کے اپنے کول تے انہاں کول ہے کوئی نسی گل توجہ نہ سننا اے دلیل بنا کے لوگ سناندے نے کہ حضرت ابراہیم علیہ السلام دی عمر 100 سال دے قریب ہو گئی سی تے رب نے اجے پتر بھی نہیں دتا تھی بھی نہیں دتی میں کیا چلیا قرآن سمجھنا اللہ دے نیک بندیاں کول کدی پڑھ کے سمجھنا تیرا سینہ بھی روشن ہوے تے دل بھی روشن ہوے رب کریم دے نبی حضرت زکریا علیہ السلام دی عمر 100 سال دے قریب تھی بھی کوئی نہیں پتر بھی کوئی نہیں پر جدو زکریا علیہ السلام نے 100 سال دی عمر گزر گئی ہے رب کولو منگیا ہی نہیں رب نے ادو تک دیتا ہی نہیں زکریا نے جدو چولی پھیلا کے پتر دا سوال پایا اللہ نے دعا بعد اس قبول کیتی ہے بشارت پہلے دے بات سمجھ آ گئی حضرت زکریا علیہ السلام نو اللہ نے جدوں آپ نے دعا منگی ہے یا اللہ مینوں پتر عطا فرما حضرات گرامی جدوں ہاتھ علی بعد چ نہیں آئی جتے کھڑے کھڑے نے حضرت زکریا علیہ السلام نو اللہ کریم نے فرشتیاں نو بھیج کے اپنے فرشتیاں دے ذریعے دسیا ہے اے میرے پیارے نے میرے کولو پتر دی دعا کیتی ہے اسی اس واسطے انہاں کولو دعا کروانے ہاں کہ اسی آپ روڑی سٹیے نا اینی دور نہیں جاندی جے گلیل وچ پا کے سٹیے تے پریشر ہوندا کہ نہیں ہوندا ساڈیاں دعاواں اسی بدکار ہاں گناہگار ہاں سیاہکار ہاں حضرات ساڈی کوئی وقت نہیں جڑے اللہ والے ہوندے نے نا او کرو ہاتھ چک دین تے پھر رب انہاں دیاں چھیتی سن لیندا ہے ٹھیک ہے تے پتر کون دیندا ہے
تیاں کون دیندا ہے؟ دیندا اللہ ہے. اسی منگدے بھی اللہ کولوں ہی ہاں. پر یاد رکھیا جے جدوں اللہ دے پیاریاں دے کولوں دعا کروا دئیے رب پھر چھیتی عطا کر دیندا ہے. اللہ کریم نے ارشاد فرمایا لوگو بیٹیاں بھی میں دینا وا بیٹے بھی میں دینا وا. حضرات گرامی 2022 دا جڑا دور چل رہا وے بڑا فتنیاں تے فساد والا دور چل رہا وے. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے جدوں علی مکہ شریف آمد نہیں ہوئی بعثت نہیں ہوئی حضور اکرم علیہ الصلوۃ والسلام دے تشریف لے اون تو پہلے عرب دے اندر بھی یہ جاہلیت دیاں رسماں چل رہیاں نے. جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی ہے زندہ دفن کر دتا جاندا ہے. جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی ہے اپنی نامردی تے ناکامی دا اظہار کیتا جاندا وے متھے تے وٹ پے جاندے نے. اللہ کریم نے قرآن وچ ایندا بھی ذکر فرمایا. رب فرماندا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ جدوں انہاں نوں میں بیٹیاں دینا وا انہاں نوں پتہ لگدا ہے ساڈے ویڑے بیٹی پیدا ہو گئی ہے. رب فرماندا ہے ظل وجهه مسودا بیٹی تو اینی نفرت کر دے نے رنگ سیاہ ہو جاندا ہے. وَهُوَ كَظِيمٌ تے جڑا غصے دے نال متھے تے وٹ آ جاندے نے غصے دے نال چہرہ لال پیلا ہو جاندا ہے. رب فرماندا ہے میں بیٹیاں دینا وا انہاں دے رنگ کیوں بجھ جاندے نے. اے عرب دے اندر سلسلہ چل رہا وے بیٹی نو زندہ دفن کیتا جاندا ہے بیٹی نو حقوق دتے نہیں جاندے. حضرت ابن عباس اور دیگر مفسرین اے بھی لکھ دے نے. نور محمد بخش توکلی رحمت اللہ تعالی علیہ انہوں نے اپنی کتاب سیرت رسول عربی دے اندر بات لکھی ہے جس گھر دے اندر باپ فوت ہو جاندا سی او ستیلا پتر اپنی ستیلی ماں نال نکاح بھی کردا ہوندا سی. ستیلا پتر اپنی ستیلی ماں دے نال نکاح بھی کر لیندا سی. عرب دے اندر جہلیت انی سی اگر او چاندے سن تے ماں نو لے کے منڈیاں دے اندر پیسے لے کے آنے جویں مجھاں تے گاواں ویچی دیاں نے اونج ماواں دیاں بولیاں لا دیندے سن. اے عورت دی عزت دسن والے زہرا دے بابا نے بیٹی دی شان بیان کرن والے جدوں بیٹیاں نو دور کیتا جاندا ہے جدوں بیٹیاں واسطے محبت پیار کوئی نہیں اودوں میرے مصطفیٰ جان رحمت علیہ السلام نو اللہ نے دھی فاطمہ عطا فرمائی بیٹی فاطمہ عطا فرمائی ہے. تے میرے آقا علیہ السلام نے فرمایا او کائنات والے او بیٹیاں نہ نفرت کر دے ہو سنو محمد دا بیٹیاں نال پیار دا اعلان سن لو. میں زہرا دا بابا کہہ رہا ہاں تسی زندہ دفن کر دے ہو میں اعلان کرنا فاطمہ تے میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے جگر دا تسی دفن کر دے ہو لیکن سنو میرے کولو بیٹی دی شان پوچھنی تے میں دساں اے تیاں جڑیاں ہوندیاں نے اے تے کلیجہ ہوندا ہے اے تے جگر دا ٹکڑا ہوندا ہے. اللہ اکبر. میرے محبوب نے اس ویلے آ کے بیٹی دی عظمت نو اس طرح نکھاریا. کئی واقعات چند دن پہلے ایک میاں والی شہر دے اندر ایک گھر بیٹی پیدا ہوئی 7 دن دی بیٹی بڑا پڑھیا لکھیا اوندا باپ نوجوان تے چہرہ بھی ویکھیے تے خوبصورت تے پتہ لگدا ہے کہ اچے کردا ہے پڑھیا لکھیا ان پڑھ جاہل بھی نہیں. بڑا پتھر دل اس باپ دا 7 دن دی بیٹی نو اونے 5 فائر مار کے قتل کیتا ہے. حضرات میں سوال یہ رکھنا جڑا جاہلیت دا زمانہ حضور تو پہلے سی کیا او طریقے کار واپس نہیں پلٹ کے آ رہے؟ قیامت آنی ہے کہ نہیں آنی؟ پھر قیامت دیاں ساریاں نشانیاں پوریاں ہو رہی ہیں. میرے محبوب کریم علیہ السلام نے یہ بھی فرمایا سی قیامت دیاں نشانیاں نو ذکر کر دیں. مسلم شریف دے اندر حضور اکرم علیہ السلام فرماندے نے قرب قیامت نشانیاں دے وچوں یہ بھی نشانی ہوئے گی پتر کٹ پیدا ہون گے اللہ تیاں چوکھیاں پیدا کرے گا. بیٹیاں دی نسبت بیٹیاں زیادہ ہون گیاں. اور یاد رکھنا بیٹا اللہ دی نعمت ہے تے بیٹی اللہ دی رحمت ہے. تے جڑی نعمت ہوندی ہے اون دے تے سوال بھی ہونا ہے پوچھ بھی ہونی ہے حساب بھی ہونا. تے جڑی رحمت ہونی ہے نا اون دے تے حساب رب نے کو نہیں لینا. بیٹی اللہ دی رحمت ہے.
میرے محبوب کریم علیہ السلام نے اس ویلے آ کے دسیا لوگو تسی تے زندہ دفن کر دیو میرے کولو پوچھو اے میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا وے. اچھا جس نبی دا کلمہ پڑھے ہے اس نبی نے آ کے بیٹیاں نو سینے دے نال لایا. ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے آپ فرماندے نے مصطفیٰ جان رحمت علیہ السلام تشریف فرما سن. توجہ نال سننا حضور بیٹھے ہوئے نے ایک بندہ ایک صحابی سمجھتے ہو نا کتنے مقام والا ہے بڑی شان والا. سویرے بھی حضور نو ویندے نے شام نو بھی مصطفیٰ نو ویکھدے نے. حضور دی خدمت بارگاہ دے اندر حاضر ہوئے بیٹھے ہوئے نے تے پچھو پتر آیا اس صحابی دا. نبی کریم علیہ السلام میں سارا منظر ویکھ رہن. ابن عباس بیان کر دیں آپ فرماندے نے کہ اس صحابی دا بیٹا آیا نا تے حضور نال گفتگو بھی جاری ہے تے اس صحابی نے اپنے پتر نو متھا بھی چومیا ہے بوسے بھی لینے تے پھاڑ کے گود وچ بٹھایا. اینا پیار کیتا ہے پتر نال. پھر گفتگو جاری ہوئی پتر گود وچ ویکھیا تے پچھوں پاپا پاپا بابا بابا کردی کردی چھوٹی بیٹی بھی آ گئی تے حضور ویندے نے پے اس صحابی نے نہ متھا چومیا نہ ہی گود وچ بٹھایا. ابن عباس کہندے نے کہ سجے پاسے اپنے اس بیٹی نو بٹھایا تے نبی کریم علیہ السلام نے اے ویکھیا نا تے چہرہ لال پیلا ہو گیا غصے دے نال جلال دے نال لال پیلے ہو گئے. میرے آقا علیہ السلام نے فرمایا او میرے صحابی کلمہ میرا پڑھنا ہے تے پتر نہ پیار چوکھا کرنا ہے تے دھی دے نال پیار ہی نہیں کردا. میں مصطفیٰ اعلان کرنا اگر میں تیاں تے پتراں دی فضیلت بیان کردا تے میں تیاں دی شان چوکھی بیان کردا. حضور نے فرمایا تو نیرا پتر نہ پیار کیتا ہے تے دھی دے نال پیار کیتا ہی نہیں. کیوں؟ اس بیٹی دے نال بھی اونا پیار کر جنہ بیٹے دے نال پیار کرنا ہے کہ بیٹی بھی رب دیندا ہے تے بیٹا بھی رب دیندا ہے. اس واسطے کہ شاعر نے آکھیا اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے. کائنات دے وچ جڑا سب تو اچا ہے نا رب تو بعد انہوں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کیا جاندا ہے. تے ویکھو اس ہستی نو نبیاں دے سردار نو امام الانبیاء نو اللہ نے بیٹے دے کے لے لینے تے 4 بیٹیاں عطا فرمائیاں. اور حضور تربیت کر کے دسیا کہ جے بیٹیاں بھی چنگیاں ہون تے نہ تیاں بھی کڈ چھڑدیاں نے نہ تیاں بھی بنا چھڑدیاں ہوندیاں نے. اس واسطے میرے محبوب کریم علیہ السلام جدو بھی گھر جاندے نے حضرت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دا متھا چمدے نے. تھوڑا جا ٹھنڈا تے مسکرا کے بولو سبحان اللہ, کیونکہ میں جو کہنا چاہ رہا نا ان تھوڑا جا سمجھن دی کوشش فرماؤ. میرے محبوب کریم علیہ السلام جدوں بھی گھروں نکل دے نے سارا نو مل دے نے اینڈ تے آخر تے حضرت سیدہ فاطمہ تو زہرا نو مل کے جان دے. فاطمہ زہرا دا بوسا لے کے جان دے نے متھا چم کے جان دے نے دستے نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے. پوچھو فاطمہ کیسا اعزاز ہے فاطمہ کیسی عزت ہے. اللہ کریم نے اپنے پیارے محبوب کریم علیہ السلام نو رحمت للعالمین بنایا وے سارے جہان واسطے رحمت بنایا وے. تیری بیٹی تیرے واسطے رحمت ہوندی ہے او دی بیٹی او دے واسطے رحمت ہوندی ہے. میرے نبی دی بیٹی فاطمہ کیسی رحمت ہے اے اس باپ واسطے رحمت بن کے آئی ہے جدی شان وے وما
ارسلناک الا رحمت للعالمین۔ اے او بیٹی سیدہ فاطمہ ایسی اپنے باپ واسطے رحمت ہے جڑا باپ سارے جہان واسطے رحمت بن کے آیا وے۔ تائیوں تے آنے اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ایتیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کردیاں نے، پتر چھوڑ دیندے نے، دھیاں ماں نو بھی نہیں پل دیاں، باپ نو بھی نہیں پل دیاں۔ انجی گل میں غلط نہیں کہہ رہا۔ پتر دی شادی ہو جاندی ہے، پتر چھڑ جاندا وے، ابے دی چار پئی بیمار وڈیرے دی کھانسی کردا کردا برامدے وچ ہوندا ہے، پتر کولوں لنگ جاندا ہے، ابا حسرت بھری نگاہ ویندا رہندا وے، پتر سویرے کم تے جاندا ہے، ابا ویندا شاید میرا حال چال ہی پوچھ لے، پتر نہیں پوچھدا، سارا دن کم تے گزر جاندا ہے، ابا بیمار انتظار کردا وے، میں تے پتر نو بڑے چاواں دے نال پالیا پوسیا، بڑی تربیت کیتی، بڑی اعلیٰ تعلیم دتی ہے، میں اپنا تن من، اپنا جسم، اپنا من خرچ کر کے اس بیٹے نو تعلیم و تربیت دا انتظام کیتا ہے۔ او وڈیرا بیمار باپ چار پئی تے لیٹیاں لیٹیاں جدو شام دا اندھیرا ہو جاندا وے، ہن اڈیکدا ہے کہ میرا پتر آوے گا، پتر آوندا ہے گھر دے اندر، بیگ رکھدا وے، سب تو پہلا کپڑے چینج کردا ہے، جُتی اتاردا ہے، باپ ویندا ہے کدوں آوے گا، باپ ویندا رہ جاندا وے، اتنا بے وفا ہو چکے ہے، اپنے باپ دا خیال ہی نہیں کردا، آ کے کہندا وے میری چار پئی کتھے پئی ہے، اج تے کم ہی دفتر وچ بڑا کر کے آیا وا۔ حضرات اسی طرح اگر بیٹی جوان بھی ہو جائے، بچپن وچ بھی ہو جائے، وڈیری بھی ہو جائے، اونوں اپنا کھانا یاد نہیں رہندا، اپنا پینا یاد نہیں رہندا، ماں بیمار ہے تے پہلا ماں دے کول آوے گی، باپ بیمار ہے تے پہلا باپ دے کول آوے گی، قدماں نو پھڑے گی، اکھاں چ آنسو ہون گے، کیونکہ اللہ نے بیٹیاں نو رحمت بنایا ہویا وے۔ اللہ دی رحمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، دیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کردیاں نے، باپ لئی دعاواں کر دیاں نے۔ اے وڈیری بھی ہو جائے، اینو جہیز نہ بھی دے وہ، اے تامی ماں دے نال پیار کر دیئے، اینو سامان دے کے نہ بھی ٹورو، اے تامی باپ دے نال محبت کر دیئے۔ کدی ویکھیا جے پتر علیحدہ گھر لے لوے، باپ بڑی چاہ دے نال چوڑاں دا توڑا اپنے موڈے تے اٹھا کے لے جاندا ہے، میں اپنے بچیاں واسطے پوتریاں واسطے لے جانا وا، بیٹا پھر بھی اونی محبت دے نال پیش نہیں جے ہوندا۔ اگر تسی عید والے دن سال تو بعد اپنی بیٹی دے گھر جاندے ہو، 100-200 دی مٹھائی لے کے چلے جاندے ہو، بیٹی نو اینا چاہ چڑھدا وے، او سارے نو آخدی وے ویکھو میرا باپ آیا وے، میرا باپ آیا وے، او ویکھو میری ماں مینوں عید دین آئی ہے۔ اللہ نے بیٹی نو ایسی سونی رحمت بنایا وے، ماں نال وفاواں کردیاں نے، باپ لئی دعاواں کر دیاں نے، اے ماں باپ دی ہمت ہوندیاں نے، دیاں تے پرونیاں، آکھ لو ذرا دیاں تے پرونیاں۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، میرے حضور اکرم علیہ السلام دا کلمہ پڑھنے والا ایک غلام جدا نام داہیہ قلبی، حضرت داہیہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ،
آپ نے نہ کلمہ پڑھ لیا نا مصطفیٰ جان رحمت علیہ السلام دے دربار شریف وچ بیٹھے نے بارگاہ وچ بیٹھے نے انہاں نے اکھاں وچ اتھرو سن ہاتھ کمرے سن لباں تے کپاہٹ تاری ہے آپ نے ایک مسئلہ عرض کیتا حضور کلمہ پڑھن تو پہلے میں جتنے بھی گناہ کیتے ہیں کیا کلمہ پڑھن تو بعد توبہ کرن تو بعد میرے او گزشتہ گناہ معاف اللہ کر دے گا کہ نہیں کر دے گا؟ نبی کریم علیہ السلام نے فرمایا کیا ایسے کس قسم دے گناہ سن؟ انہیں عرض کی تھی کہ حضور دساں تے آسمان بھی نہ پھٹ جائے زمین بھی نہ پھٹ جائے اتنے بڑے بڑے گناہ کیتے نے حضور میں اپنی ایک زندہ و جاوید جڑی اللہ نے مینوں رحمت دے طور تے بیٹی عطا کیتی سی میں اودے نال بڑا ظلم و ستم کیتا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا دہیا کیویں دی گل ہے سنا۔ حضرت دہیا کلبی یہ واقعہ سنان لگے کہنے لگے نے کہ حضور دور جاہلیت دے اندر میرے گھر بیٹی یا بیٹا پیدا ہونے والا سی، پیدائش تو پہلے میں دوسرے کسی شہر کسی علاقے وچ تجارت دے سلسلے وچ چلا گیا، اپنی بیوی نو میں تلقین کر گیا، بیٹی ہوئی تے مار چھڑی پتر ہویا تے سامبنا ہے۔ حضرت دایا کلبی یہ گل حضور دی بارگاہ وچ عرض پہ کر دے، دیگر سے ابا بیٹھے ہوئے یہ جملہ سنیا نا اندر کلیجہ ہل گیا تے حضرت دایا کلبی کہندے نے حضور ہمت کوئی نہیں سنان دی گل، لیکن کیا اے گناہ میرا رب مینوں معاف کر چھڑے گا یا نہیں کرے گا؟ اچھا ایتھے ایک تڑپ ویکھو نا گناہ ہو گیا تے ان دی معافی دی تڑپ نبی پاک دی بارگاہ وچ عرض کیتی جا رہی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے گناہ میرا رب مینوں معاف کر دے گا کہ نہیں؟ میرے حضور فرماندے نے اللہ بڑا رحیم تے بڑا غفور تے بڑا ہی کریم ہے، اتنا کریم ہے سمندر دی جھاگ تے زیادہ بھی گناہ ہون توبہ سچے دل نہ کر اللہ سارے گناہ معاف فرما دے گا۔ حضرت دایا کلبی رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پینے کہ سونیا میں اپنی بیوی نو اے پیغام دے کے چلے آواں اگر بیٹا ہویا تے ان دی تربیت کرنی ہے، بیٹی پیدا ہوئی تے انہوں مار دینا میں، کیونکہ دور جاہلیت دے اندر طریقہ کار ہے اے رسم و رواج بڑے نے جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی ہے زندہ دفن کر دیتا جاندا وے۔ کہن لگے نے بیوی نو میں اے پیغام دے کے وصیت کر کے میں دوسرے علاقے میں چلا گیا وا، ہن جدوں میں چلا گیا کنے سالاں تو بعد میں واپس آیا وا، 2 3 4 سال لگ گئے نے واپس آیا وا، جدوں میں اپنے گھر دا دروازہ کھٹکھٹایا وے چھوٹی جی بچی آ کے دروازہ کھول دیے، کہن لگی ہے کون ہے؟ دایا کلبی کہندے نے اے سونیا مازاق دے کاجل والیا دل میرا بدر نالوں بھی بڑا سخت سی، میں چھوٹی جی بچی نو ویکھ کے پہلے غصے وچ آیا وا، پھر میں پہلا اونوں پوچھیا میں تے بعد وچ دساں گا میں کون ہاں، اے بچیے تو دس تو کون ہے؟ بچی کہن لگی ہے نانا میں اپنے ماں باپ دی وفادار بیٹی ہاں، میں کسی غیر نو اپنے گھر دے ویڑے وچ آن نہیں دیاں گی۔ حضرت گرامی حضرت دایا کلبی کہندے نے میں اس بچی نو پوچھیا تو کون ہے؟ انہیں آکھیا نانا اندر تاں آن دیواں گی پہلے تو دس تو کون ہے؟ دایا کہندے نے میں اس گھر دا مالک ہاں او میری بیوی ہے۔ حضرت گرامی جدو بچی نے آکھیا ایک کنا دے نال سنیا میں اس گھر دا مالک ہاں، انہوں سمجھ آ گئی جس بابل نو ہلے تک ویکھ نہیں سکی اوے ابا میریاں اکھاں دا جلوہ بنیا ہویا وے۔ حضرت دایا قلبی رضی اللہ تعالی عنہ کہندے نے سونیا مازاق دے کاجل والیا جدو انہیں مینوں اے آکھیا وے اگر تو اس گھر دا مالک ہے تے میں اسے گھر دے مالک دی رانیاں اسے گھر دے مالک دی بیٹیاں۔ دایا قلبی رضی اللہ تعالی عنہ جدوں اے سنیا کہ میں بیٹیاں کہن لگے نے میرے
لال پیلا رنگ ہو گیا وے متھے دے اتے میرے وٹ پے گئے نے غصہ تے جلال آ گیا وے بیٹی نو میں رکھ کے ایک تھپڑ ماریا وے تھپڑ مارن تو بعد پیچھے کیتا وے دروازہ غصے دے نال کھولیا وے اندر ویڑے وچ چلا گیا وا اپنی بیوی دے کول چلا گیا وا دائیاں قلبی یہ گل سنا رہے نے نبی کریم تے نبی دے صحابہ بھی سن دے نے پہ دائیاں قلبی کہندے نے اندر جا کے پانی نہیں پیتا کھانا نہیں کھادا میں حضرت دائیاں قلبی جڑے نے کہندے نے میں اپنی زوجہ دے کول گیا وا گریبان پکڑ لیا وے سچی سچی دسیے بیٹی کنا دی ہے بیوی کہن لگی ہے وے دائیاں ماری نا میرے تے ظلم و ستم نہ کری مینوں دکھ تکلیف نہ دیویں اے بیٹی ہووے جڑی میرے نو حاملہ چھوڑ کے گیا وے اللہ دی مرضی ہے اللہ نے اپنی رحمت بیٹی عطا فرمائی ہے دایا قلبی کہندے نے میں اپنی بیوی نو مارنا شروع کر دیتا میں تے تینوں آ کے گیا وا پتر ہویا تے بیڑے وچ پڑے گا ان دی تربیت بھی چنگی ہوے گی ان دی تعلیم دا بھی انتظام ہوے گا اگر بیٹی ہوے گی اونوں مار دینا ہے اونوں بیڑے وچ جین نہیں دینا حضرات گرامی دایا اپنی زوجہ نو مار رہے نے تھوڑی دیر تو بعد آپ نے ایک رسا لے لیا وے تھوڑی دیر تو بعد رسا لے لیا وے مٹی کھودن دے اوزار لے لینے دائیاں قلبی کہندے نے سونیا میں کیویں گل سناواں میرا پتھر نالوں بھی زیادہ سخت دل ہو چکیا سی میں اتنا گناہاں تو ڈرنا وا تھوڑی دیر تو بعد اپنی بیٹی نو نال لے لیا وے کئی نال لے لیے بیلچا نال لے لیا وے پانی دا گلاس نال لے لیا وے ایک چنی تے دوپٹہ صورت دے اندر میں لے کے چلا گیا وا اپنی بیٹی دا ہاتھ پکڑیا وے جدوں اپنے گھر دی دہلیز تو باہر نکلیا وا میری بیوی میرے قدماں وچ آ کے پیر پھڑ لینے اے میرے سر دے سائی اے دایا قلبی جنہ تکلیف دینی مینوں دے لے میری تھی اللہ دی رحمت اینو کچھ نہ آکھے دایا قلبی کہندے نے دل سخسی حضور میں اپنی بیوی دی ایک بھی نہیں سنی میری بیٹی بھی سوچ دی ہوے گی کیا باپ اتنی سختی دا نام ہے باپ اتنی جہلیت دے مجموعے دا نام ہے بیٹی بھی پوچھ دیئے ابا کدن لے کے چلے ہو بیٹی دا ہاتھ پکڑیا وے ماردہ جنگلہ وال لے گیا وا حضرات گرامی دایا قلبی رو رو کے سنا رہنے نبی کریم علیہ السلام نے فرمایا دایا اگے سنا پھر کی ہویا وے حضرت دایا قلبی کہندے نے جدوں میں چلدا میں ایک جنگل دی وادی وچ پہنچیا وا اوتھے جا کے میں ٹویا کڈنا شروع کیتا وے میری بیٹی جڑی ننے جے قدماں دے نال کدی دوپٹہ لے کے میرا متھے دا پسینہ صاف کر دیے کدی میرے رخساراں دا پسینہ صاف کر دیے حضرات گرامی دایا قلبی کہندے نے جدوں میری بیٹی مینوں بابل کہہ کے پکار دیے میں اونوں مارن لگ پینا وا تھوڑی دیر تو بعد جدوں میں مٹی کھوددا ساہ لین واسطے بیٹھا وا پانی دا گلاس لے کے میرے والے آ گئی ہے ابا جی کم کر دے تھک پے ہو اے پانی دا بھی گھٹ لے لو حضرات گرامی دایا قلبی کہندے نے پانی نو میں تھپڑ دے نال اونڈیل دتا وے کیونکہ میں بیٹی دے نال نفرت ہی بڑی کرنا وا میں اوندا پیار نہیں سمجھ سکیا اوندی عقیدت نہیں سمجھ سکیا اودی محبت دا پیمانہ لبریز ہوندیاں میں ویندا تے پیا وا میرے دل وچ رحم نہیں آیا ترس نہیں آیا سونیا ودوخا دے چہرے والیا مازاغ دے کاجل والیا پھر کی ہویا جدوں ٹویا کڈ لیا وے بیٹی مسکرا رہی ہے بیٹی ہستی ہے پئی اج باپ بڑی عرصے تو بعد میں ویکھیا ہے اج تو پہلا اپنے باپ نو انج ویکھیا کوئی نہیں کہن لگی ہے ابا جی ایک ٹویا کیوں کڈ دے ہو پہ باپ کہندا میں بولیا کوئی نہیں جدوں ٹویا کڈ لیا وے بیٹی نو اپنا ٹوئے دے وچ رکھیا وے مٹی پانی شروع کیتی ہے بیٹی چمر رہی ہے سمجھ دی ہے پئی کہ باپ میرے نال بڑی وفا پیا کردا ہے مینوں مٹی دے کھلونے بنا کے سکھائے گا یہ مٹی دے گھر کیویں بندے نے انہاں نو گرایا کیویں جاندا ہے حضرت دایا قلبی کہندے نے سونے بیٹی مینوں مسکرا کے کہہ رہی ہے ابا
مٹی پا رہے ہو آخر کیوں پا رہے ہو؟ بیٹی سکون نال ہستی ہستی مٹی نو آندی جا رہی ہے. جدوں لتاں دفن ہو گئیاں نے میں مٹی سٹدا گیا وا, جدوں سینے تک مٹی جڑ گئی ہے بیٹی کہن لگی ہے با آنکھوں تے پانی دا گلاس لے کے آنی ہاں, آنکھوں تے پانی دا گلاس لے کے آنی ہاں, مینوں تھوڑا جہا باہر کڈو نا. حضرات دایا قلبی کہندے نے میں ایک بھی نئی گل سنی, میرے دل وچ ترس نہیں آیا, رحم نہیں آیا, میں مٹی سٹدا جا رہا ہاں. جدوں کندیاں تک مٹی آئی ہے او ہسدی کھیڈدی بیٹی ہن اکھاں وچ اتھرو آ گئے نے, ہن ماں دیاں بولیاں بولن لگ پئی ہیں, لباں تے آن لگ پیا اماں میرے باپ نو پوچھ کے مینوں کیوں مٹی وچ دفن پیا کردا ہے. حضرات گرامی مٹی سٹی جا رہی ہے, ہاتھ بھی دفن ہو گئے نے. جدوں گلمے تک مٹی آ گئی ہے کہہ لگی ابا کیا دھیاں دفن کرن واسطے ہوندیاں نے, مینوں اے گل سمجھا دیو میں تہاڈا قصور کی کیتا ہے, میں غلطی کیڑی کر بیٹھی ہاں. دایا قلبی گل سناندے سناندے ہچکیاں بندیاں ہوئیاں نے, نال صحابہ بھی گل سن رہے نے, ہچکیاں بندیاں نے, اکھاں وچوں نیر جاری نے, ساون دے بدلا وانگو بارش دی طرح نیر وسدے نے پے, اتھرو جاری نے. میرے آقا بھی رو رہے نے, بیٹی دے نال اتنی بے وفائی کرن والے حضرت دایا قلبی اپنی گل سنا کے دل دے وچ رو رہے نے, اتھرو ڈگی آ رہے نے. کہندے نے سونیا میں جدوں سر مٹی پائی ہے بیٹی دیاں چیخاں میرے کناں وچ ڈگیاں نے, کناں وچ پے رہیاں نے. جدوں چیخاں پے رہیاں نے میں پھر بھی ترس نہیں کھادا, میرے دل وچ پھر بھی رحم نہیں آیا. میں اپنی بیٹی نو زندہ دفن کیوں کری جا رہا وا؟ بیٹی جدوں مٹی دے وچ مکمل دفن ہو چکی ہے دایا قلبی کہندے نے آخر اکو آواز آئی ہے اے بابا میں تیرے کولوں کوئی سوال نہیں کراں گی, میں کسے شے دا مطالبہ نہیں کراں گی, مینوں اے دس دے مینوں دفن کیوں کر رہا میں, مینوں دفن کیوں کر رہا میں؟ اس گل تو بعد میری بیٹی نے سونیا گل ہی کوئی نہیں کیتی. دایا قلبی کہندے نے دفن کر کے زندہ بیٹی دے اوتے مٹی ڈال کے اپنے نبی دی بارگاہ میں اپنے گھر وچ آنا شروع کیتا وے. جدوں میں اس رات پہلی رات دفن کر کے آیا وا سونیا پہلے جس رات نو بھی سونا وا سونی نیندر اوندی ہے, سکھ دی نیندر اوندی ہے. جدوں میں اپنی بیٹی نو زندہ دفن کر کے آیا, زندہ درگور کر کے آیا وا, او رات گئی ہے اج دی رات آ گئی ہے. انی زندگی دیاں راتاں بسر ہو گئیاں نے, کسے رات نو بھی سکھ دی نیندر نہیں آئی. رات نو 4 پئیتیوں نہ وا میری بیٹی دیاں ابا ابا کہہ کے صداواں چیخاں میرے کناں وچ پیندیاں نے. میرے آقا علیہ السلام چھما چھم رو پینے. حضرات گرامی میرے آقا علیہ السلام نے فرمایا او داہیا اتنا بڑا گناہ کیتا میں, آسمان نہیں پھٹیا زمین نہیں پھٹی. حضرات گرامی دایا قلبی روئی جا رہے نے. نبی کریم علیہ السلام نے پوچھ دے نے سونیا علم نشرا دے سینے والیا ماں زاغ دے کاجل والیا ایڈے سخت گناہ کیتے نے, بیٹی دے نال اتنا بے رحمی کیتی ہے, مینوں اے دسو اس گناہ دی معافی میرا رب دے گا کہ نہیں دے گا؟ اچھی بولو سبحان اللہ یار. کیا مینوں میرے اس گناہ دی معافی ملے گی کہ نہیں ملے گی؟ اللہ کریم نے قرآن نازل فرمایا کہ سونیا انہاں نو دس دیو جتنے بھی گزشتہ جاہلیت دے زمانے وچ گناہ کیتے نے, سونیا تیرا کلمہ پڑھ لیا توبہ کر لئیے تے سارے پچھلے خطامہ تے گناہ میں رب نے معاف کر چھڑے نے. کہن لگے نے سونیا بیٹیاں دے نال اتنی نفرت کیتی جا رہی ہے. حضرات انہاں مٹی پا کے ماریا, اج دے باپ نے 7 دن دی بچی نو فیر مار کے قتل کیتا. اللہ اکبر, دل دہل جاندا ہے.
خدا دی قسم اے جدو خبر پہلے دن کسے بھی مومن مسلمان دے سامنے آئی ان دا دل ضرور دہلیا ہوئے گا کہ او ساریاں علامات قرب قیامت دیاں نشانیاں ساریاں ظاہر ہو رہی ہیں. اس واسطے محبوب کریم علیہ السلام نے ارشاد فرمایا لوگو بیٹیاں نو بڑے حصے دیندے ہو تے بیٹیاں دے حصے بھی دیا کرو. ساڈا علمی ہے ایک بیڈ دے کے 4 صوفے دے کے سمجھنے کہ بیٹی دا حق دے چھڑے. اوہی بیٹی کل نو اپنے باپ دے گھر اپنے بھائیاں دے گھر آوندی ہے نا, اگر اے آکھ دے نا کہ میرا بھی جڑا حصہ بندا مینوں بھی دے دیو, اوتے پھر بندہ آندا ہے بھائی بھی بول کے آندے نے باپ بھی آندے نے تو ہن حصے منگے گی, تو ہن جائیداداں وچوں حصے لین آئے گی. جا تیرا رستہ اور ہے تے ساڈا رستہ اور ہے, اسی تے گل ہی ختم کر دینے. جس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بیٹیاں واسطے جائیداداں دے ترکے دے حصے مقرر کیتے نے, رب دے رسول نے قرآن و احادیث دے اندر بیٹیاں دے بھی حصے مقرر کیتے نے. بیٹیاں نو تے دے دینے ہیں اے سوچ کے کہ بیٹا کل نو ساڈے نیڑے لگے گا, اے 1.5 لاکھ کمائے گا تے ادھے ساڈے کول تے آؤن گے نا, لیکن بیٹی کماندی نہیں اس واسطے تسی حصے نہیں دیندے. حضرات نا بیٹیاں دے اوتے اتنا مہربان ہوندے ہو تے بیٹیاں نال بھی پورا تولیا کرو. نبی کریم علیہ السلام حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے ایک عورت انہیاں 2 بیٹیاں لے کے نا میرے کو لا گئی, ایک بیٹی سجے ایک کھبے. حضرت عائشہ پاک رضی اللہ تعالی عنہ کہندیاں نے کہ انہیں آ کے میرے کو کھان واسطے سوال کیتا کہ میرے کو کھانا نہیں, پین واسطے پانی نہیں, بچے بھوکے نے, انتظام اہتمام نہیں, تے اے عائشہ کچھ کھان واسطے دے دیو. تے حضرت عائشہ پاک فرماندیاں نے کہ میرے کول اس ٹائم ہے ہی 2 کھجوراں سن. کنیاں 2 کھجوراں سن. حضرت عائشہ پاک فرماندیاں نے میں ایک کھجور دتی نا, انہیں ایک اپنی بیٹی نو دے دیتی, دوسری کھجور دتی دوسری بیٹی نو دے دیتی. حضرات اے معاملہ ویکھیا تے ماں خود بھی بھوکی سی, خود نہیں کھادی, ایک کھجور بیٹی دی ایک نو دتی, دوسری کھجور دوسری بیٹی نو دے چھڑی. اور حضرت عائشہ پاک نے اے ماں دا اپنیاں بیٹیاں نال پیار ویکھیا نا, او ماں اپنی بچیاں نو لے کے چلی گئی. تھوڑی دیر تو بعد حضور گھر وال تشریف لے کے آئے. حضرت عائشہ کہنیاں نے کہ میں نبی پاک دی بارگاہ وچ ایک قصہ سنایا کہ تھوڑی دیر پہلے ایک ماں اپنیاں تیاں نو لے کے آئی سی, خود بھی بھوکی سی, بیٹیاں بھی بھوکیاں سن, تے کھانے دا سوال کیتا, سونیا ہے کچھ بھی نہیں سی, بس کھجوراں سن تے میں دتیاں نے, ماں کوئی نہیں کھادیاں, تیاں نو ہی 2 کھجوراں دے چھڑیاں سن. نبی کریم علیہ السلام نے ایتھے فرمایا عائشہ او عورت جن نے اپنی بیٹیاں دی بھوک دا خیال کیتا ہے, اپنی بھوک دی قربانی دیتی ہے, او دنیا تے ٹردی پھردی جنتی عورت ہے. ہن سبحان اللہ کہن دا بندا کہ نہیں بندا؟ اللہ اکبر. میرے محبوب کریم علیہ السلام نے فرمایا لوگو جن نے 3 ایک دی سیوا پاکے چ جن نے 2 بیٹیاں دی تربیت کیتی, کفالت کیتی, سونی تعلیم دیتی, فرائض و واجبات سمجھا دیتے, جوان ہو گئیاں, بالغ ہو گئیاں, نکاح دے قابل ہوئیاں, حضور فرماندے نے انہاں دا اچھے طریقے دے نال سنت دے مطابق نکاح کیتا, اس باپ واسطے اللہ دے محبوب نے اعلان کیتا ہے او باپ تے میں محمد مصطفیٰ قیامت والے دن انج ہوواں گے جویں 2 انگلیاں نے. یہ تھوڑا ہی نام ہے اس گل تے, میں تے او انج ہوواں گے جویں 2 انگلیاں نے. تے صحابہ نے تشریحاں کیتیاں نے حدیث دے اندر, انگلیاں دے وچ وقفہ کوئی نہ سی, یعنی جتھے حضور ہون گے اوتھے او بیٹیاں دا باپ ہوئے گا جنہیں بیٹیاں دی تربیت کر کے تے نکاح کیتا ہوئے گا. اللہ اکبر. اتنا بڑا انعام. تے سانو بیٹیاں دے تحفظ دا خیال کرنا چاہیے, بیٹیاں دے جننے بھی حقوق نے انہاں نو پامال نہیں کرنا چاہیے. سانو رشتے نہیں توڑنے چاہیے کہ بیٹی ہن حصہ منگن آ گئی ہے تے بیٹی اپنے پتر دا رشتے دی سوال کرن آ گئی ہے, اپنی جائیداد دا حصہ طلب کرن واسطے آ گئی ہے.
سانو اوتھے اے نہیں کہنا چاہیے کہ ہن تیرا رستہ اور ہے تے میرا رستہ اور ہے، نا اونوں کہنا نہ پوے جیڑا حق بیٹی دا بندا ہے اونوں دیو، رب بھی راضی ہوئے گا، رب دا رسول بھی راضی ہو جائے گا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے آکھیا دھیاں لئی پردیس وے بابل، دھیاں لئی پردیس وے بابل، تے پترا لئی جاگیراں چپ رہنا، منہ کچھ نہیں کہنا، اے دیاں دیاں تقدیراں چپ رہنا، منہ کچھ نہیں کہنا، دیاں دیاں تقدیراں۔ انہاں آکھیا دیاں دے مقدراں وچ کی ہے؟ اگے پردیسن ہوندیاں نے، صرف چپ کر لیا، کوئی گل منہ چ کڈے گی تے رستہ ہی اور، صرف اے تقدیراں نے کہ وہ نہ منگ سکدیاں نے، نہ باپ دے بوئے تے کھل کے آ سکدیاں نے، نہ بھراواں دے کول آ سکدیاں۔ اللہ اکبر، خدا دی عزت دی قسم اٹھا کے آنا، کدی عید والے دن 10 سال بھی گزر جاننا، عید نہ بھی نہ لے کے جائیے بیٹی دے بوئے تے، خالی ہاتھی ٹور جائیے نا، صرف آوندے باپ نو ویکھ کے تھی تڑپ جاندی ہے، شکر ہے باپ تے میرے کول آیا نا۔ تے پتر دے کول جائیے نا، باپ جائے تے پتر بھی تے بیوی بھی تے بچے بھی آکھ دیندے نے دادا لے کے کچھ نہیں آیا، اے دادا خالی ہاتھ کیوں آیا؟ نہ کوئی فروٹ لے آندا ہے، نہ کوئی عیدی شیدی لے کے آیا، نہ کوئی اور شے لے کے آیا، نہ کوئی سوٹ، نہ جُتی، نہ کپڑا، لیکن خالی ہاتھ باپ بیٹی دے بوئے تے جائے نا تے بیٹی سارے نو با کے اے آندی ہے بس باپ کمزور ہو گیا نا، کچھ کر نہیں سکدا، اوندا آنا ہی میرے واسطے بڑی غنیمت ہے۔ حضرات اس بیٹی دی قدر کرو، اس بیٹی نو سینے دے نال لاؤ، اعلی تعلیم دیو، اور سیدہ فاطمہ الزہرا دی سیرت دی کتاباں انہاں بیٹیاں دے ہتھاں وچ دیو، انگلش دے تے انگریزاں دے والیوم نہ دیو، ناول دی کتاباں نہ دیو، انہاں بیٹیاں دے ہتھاں دے اندر سیدہ پاک دی سیرت تے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی سیرت دی کتاباں دیو گے نا، اے اٹھدیاں بھی دعاواں دین گیاں، بیندیاں بھی دعاواں دین گیاں، کھلوندیاں بھی ماں باپ نو دعاواں دیتیاں جان گیاں۔ اپنی بیٹیاں دے حقوق دا خیال کرو، ورنہ قیامت قریب ہے، حالات سخت ہون گے۔ اللہ کریم ساڈی کامل بخشش فرمائے، ہر قسم دے صغیرہ کبیرہ گناہ معاف